لوگ آخ دینا میلاد کتھے لکھے ہے، جھنڈے کتھے لکھے ہیں، فلانا کتھے لکھے ہے۔ افسوس دا مقام ہے ساڑی برادری شاید گھٹ ہوئے کم، لیکن اردو دے اندر کافی میسج چل دیں لوگاں دے، فیس بک تے سوشل میڈیا تے جھنڈے دی تصویر لے کے تے فیس بک دے کے پتہ کی لکھیا ہوندہ، یار یہ جھنڈا جو آپ نے فضول میں خریدا ہے، اس جھنڈے کے پیسے کسی یتیم بچی کو دے دینے تھے، لکھیا ہوندہ کہ نہیں؟ وہ کسی یتیم نو دے دینے سی، کسی غریب نو دے دے، چادر خرید کے کسی یتیم بچی نو دے دینے سی، جھنڈے دا کی فائدہ ہے؟ اے نہیں سی کرنا، خرچہ نہیں سی کرنا، فلاں نہیں سی کرنا۔ میں کہہ رہا افسوس دا مقام ہے 60,000 دے موبائل نال 10 روپے دے جھنڈے دی تصویر لے رہے ہیں، سمجھ تو انہوں نہیں آئی؟ 60,000 دا موبائل 10 روپے دے جھنڈے دی تصویر تے ویچ موبائل دے فیس بک دے کے آخدہ کہ جی یہ فضول خرچی ہے۔ میں کیا ان کیڑے نام نال تینوں پکاراں؟ 60,000 دا موبائل تو لے کے 10 روپے دے جھنڈے تے اعتراض کر رہے ہیں، وہ 5,000 دا موبائل ہے 55,000 کسی یتیم نو دے دے، ایک کسی یتیم نو 10 روپے دے بدلے تینوں بڑا جناب پیٹ چ۔ وہ بابا جی فرمان دے ہوندے سن گل وچ ہو رہے، وہ گل وچ ہو رہے، ایویں بہانہ بنائی پھر دن، گل اصل وچ ہو رہے، وہ گل تلاش کرو کہ کیڑی ہے۔ انہوں نے پتہ ہے اگر جھنڈا آ گیا، تمبو لگ گئے، سپیکر لگ گئے، سونے سونے علماء آ جانن، وہ یار تانوں پریشان ہون دی تے لوڑ ہی کوئی نہیں، انہاں دے بھی آ کے علماء لین چلاؤ تے ساڈے تے بیٹھن سٹیج اتے، چہرے ویکھ کے دسو کیڑے پاسے حق ہے؟ صرف چہرے، گل نہ کرو، چہرے ویکھو خدا دی قسم، دودھ دا دودھ، پانی دا پانی۔ وہ ساڈے تے بابا جی خادم رضوی 2 دن جناب کئی گھنٹے لوگ دیدار واسطے آ رہے ہیں، وہ چہرے دی تازگی ود دی رہی ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، زندہ آباد، زندہ آباد، زندہ ٹیم لکھ دکانی زر کسان ہو در ہوئی زر کسان پٹکی دیم سروئی یری مبارکی دیم اسپن کالی دیم زر کسان یو دا بل کی ودر ہوئی یو زوخ بے پگوتا در تراو باس کہ نہ در تراو باس ہم نمرہ بدل پگوتا بے در تراو پر شکل با معلومی زکای دب شکل بانی داغا دیر ہو رہے دلے دادا نہ بے خپکو پاشارہ بانی دی پوچھ جاتی پہ دادا للر جا پہ ورے دلی للر جا شرا معلومی دے راروانی دے بریخی دا شد پیدر کو سونائی نو سی پیزنی تخپل بچیان ما پلاس کی ورکوی بچیان دی حضور عاشقانو تا پلاس کی ورکی اغاش پہ اولاد لے لخپل پیر پختن